اللہ پاک دی ذات بابرکات نے ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، یاد کرو کتاب یعنی قرآن مجید فرقان حمید دے اندر حضرت سیدنا اسماعیل علیہ السلام نو انہو کانا صادق الوعد، بے شک او وعدے دے بڑے سچے سن، وَكَانَ رَسُولًا نَبِيًّا، اور او اللہ تعالیٰ دے رسول بھی سن اور اللہ تعالیٰ دے نبی بھی سن۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ پاک نے ایک لقب فرمایا ہے، انہو کانا صدیقا نبیّا، حضرت ابراہیم علیہ السلام سچے نبی سن۔ تو جناب اسماعیل علیہ السلام دے بارے خدا نے فرمایا انہو کانا صادق الوعد، بے شک حضرت اسماعیل علیہ السلام وعدے دے سچے نبی سن، وَكَانَ رَسُولًا نَبِيًّا، اور او اللہ تعالیٰ دے رسول بھی سن اور اللہ تعالیٰ دے نبی بھی سن۔ یہ لقب ہے حضرت اسماعیل علیہ السلام دا، صادق الوعد، رسول اور نبی، اور کافی خوبیاں دے نال اللہ پاک نے حضرت اسماعیل علیہ السلام نو سرفراز فرمایا سی۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے کچھ ذکر خیر تسی پچھلے جمعۃ المبارک دے خطاب دے اندر سماعت فرمایا سی۔ اج دے جمعۃ المبارک دے خطاب دے اندر حضرت اسماعیل علیہ السلام دی ولادت اور آپ دی قربانی اور اید نال کچھ ہور چند ضروری گلاں باتاں میں بیان کرن دی کوشش کر رہا۔ اللہ پاک سب نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ العلی العظیم، دعا ہے کہ الہی قوم کو چشم بصیرت دے، الہی رحم کر ان پر، انہیں نور ہدایت دے، آمین یا رب العالمین۔ حضرت اسماعیل علیہ السلام نو اللہ پاک دی ذات بابرکات نے بے شمار خوبیاں دے نال اور بے شمار خصوصیات دے نال اور بے شمار صفتاں دے نال نوازیا سی۔ جس وقت حضرت سیدنا ابراہیم علیہ السلام مختلف امتحاناں وچوں مختلف آزمائشاں وچوں گزردے ملک شام دے اندر تشریف لے گئے۔ 2 مرتبہ آپ نے ہجرت کی تھی، ایک مرتبہ شہر بابل دے وچوں ہجرت کی تھی اور پھر بابل شہر دے وچوں نکلے مصر دے وچ گئے، مصر دے وچوں شام فلسطین دے اندر آپ تشریف لے گئے۔ جس وقت نمرودی مردودی اپنے مقصد دے وچ ناکام ہو گئے، جناب ابراہیم علیہ السلام دا معجزہ ویکھن دے باوجود بھی انہوں نے منن دی توفیق نہ ہوئی۔ معجزہ کی سی آپ دا، 40 دن تک حضرت ابراہیم علیہ السلام نارے نمرود دے اندر جلوہ فروز رہے۔ اللہ پاک دی ذات نے فرمایا قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ، اے اگے اے نارے آج اپنی تاثیر بدل، یا اللہ کی حکم ہے میرے واسطے؟ اللہ پاک نے فرمایا تیرے اندر میرے پیارے خلیل حضرت ابراہیم علیہ السلام
تشریف لے آ رہے نے جناب ابراہیم علیہ السلام دے جسم دی برکت دے نال، جناب ابراہیم علیہ السلام دے قدماں دی برکت دے نال اونا درختاں دیاں لکڑیاں نو خدا نے اونا درختاں دے باغاں دی شکل دے وچ متشکل فرما چھڑیا، کیونکہ ابراہیم علیہ السلام دا سچا عشق سی، سچی محبت سی اپنے رب دے نال۔ رب العالمین نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا، اللہ فرماندا ہے میں اپنے پیارے ابراہیم علیہ السلام نو اپنا گہرا دوست بنایا ہے، اپنا پکا یار بنایا ہے، اپنا گہرا دوست بنایا، تو پھر دوست اپنے دوست دی تکلیف نو گوارا نہیں کردا۔ اللہ پاک دی ذات بابرکات نے نار نو اگ نو حکم فرمایا خبردار اے نارے میرے پیارے ابراہیم علیہ السلام دے جسم دے ایک وال نو میں نہیں ساڑنا۔ جس وقت جناب ابراہیم علیہ السلام گئے آگ دے اندر وہ ساری آگ جناب ابراہیم علیہ السلام ہوتے کی بن گئی، قلنا یا نارو کونی بردم و سلاما علی ابراہیم، پیارے ابراہیم علیہ السلام دے ہوتے ٹھنڈی ہو جا، گلو گلزار ہو جا، ٹھنڈی ہو جا، گلو گلزار ہو جا۔ تے جناب ابراہیم علیہ السلام دے اگ دے اندر نہیں بلکہ اونا درختاں دے باغاں دے اندر ٹہل دینے پے، چہل قدمی پہ کر دینے، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں پیاں ہوندیاں نے، اونا درختاں دے سبزے دے اندر آپ آرام فرمانے، بڑے بڑے سکون دے نال، بڑے آرام دے نال تے بڑے اطمینان دے نال ابراہیم علیہ السلام اس اونا درختاں دے باغاں دے اندر چہل قدمی پہ کر دینے۔ اے اللہ پاک دی ذات بابرکات دی قدرت دا کرشمہ ہے تے میرے جناب ابراہیم علیہ السلام دا معجزہ ہے۔ اللہ پاک دی ذات بابرکات نے ابراہیم علیہ السلام دے اتے اگ نو گلو گلزار بنا دیتا، ٹھنڈی کر چھڈیا۔ اس واسطے سچا عشق سی، سچی محبت سی، اس واسطے آج بھی اگر اس طرح دا سچا عشق ثابت ہو جاوے تے آج بھی اللہ دی قدرت دا کرشمہ ظاہر ہو سکتا ہے۔ اس واسطے کہنے والا کہندا ہے ہو اگر آج ابراہیم کا ایمان پیدا ہو، اگر آج ابراہیم کا ایمان پیدا ہو، اگر آج ابراہیم کا ایمان پیدا تو آگ کر سکتی ہے انداز گلستان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ او اکاڑے دا ایک عاشق رسول جدا نا سی محمد پناہ 1993 دے اندر، غالباً 1993 دے اندر ایک بد مذہب دنال بحث ہو گئی۔ او بد مذہب نبی پاک علیہ السلام دے نور دا منکر، حضور علیہ السلام دے علم غیب دا منکر، حضور علیہ السلام دے حاضر و ناظر ہون دا منکر، نبی پاک علیہ السلام دے مختار کل ہون دا منکر۔ جدو اس ان پڑھ کم علم محمد پناہ دی او دنال بحث ہوئی، او مندا نہیں پیا، اے منوندا وے پیا۔ او دا نا سی ہارون، اے دا نا سی محمد پناہ۔ اپنے اس سچے عقیدے دی برکت نال محمد پناہ پھر محمد مصطفیٰ دی پناہ وچ آ گیا۔
دونوں نے اگ وچ چھال مار چڑی، مباہلا ہویا، او منکر علم غیب، منکر نور مصطفیٰ جل گیا، تے محمد پنا اگ وچ جا کے بھی نبی پاک علیہ السلام دی محبت دی برکت نال محفوظ رہا سی۔ وہ کہندا ہے مینوں ایک اتھوں سبز رنگ دا نظارہ نظر آیا۔ محمد پنا کہندا ہے جدوں میں اگ وچ گیا نا تے مینوں اس اگ دے وچ سبز رنگ دا نظارہ نظر آیا، تے ساڈے حضور قبلہ عالم الحاج پیر مفتی ابو داؤد محمد صادق صاحب رحمت اللہ تعالی علیہ، جنہ نے محمد پناہ نو اپنی مسجد وچ بلا کے پورے گجرانوالا دے مسلماناں نو انہاں دا دیدار بھی کرایا سی۔ تے قبلہ حاجی صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے سن وہ جڑا محمد پناہ نو اگ وچ سبز رنگ دا نظارہ نظر آیا سی نا، وہ نبی پاک علیہ السلام دا گنبد خضرا نظر آیا سی۔ حضور علیہ السلام دا بولو روزہ پاک، بولو بولو حضور دا روزہ پاک نظر آیا سی۔ یہ وہ روزہ پاک ہے، روزہ سرکار دا نورانی لاٹا مار دا، روزہ سرکار دا نورانی لاٹا مار دا، کام اوتھے بندا ہے ہر گناہگار دا۔ سبحان اللہ۔ اج بھی اگر ایسا ہوئے تو پھر اللہ تعالیٰ دی قدرت دا کرشمہ ظاہر ہو سکتا ہے۔ ہو اگر آج ابراہیم کا ایمان پیدا تو آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ انہاں کیا اے کی ہو گیا وے، یہ تے 40 دنوں تو بعد وچ اگ دے بھی محفوظ رہے نے۔ انہاں کیا ہور کوئی یہ علاج نہیں، انہاں نو ملک بدر کر دو، انہاں نو جلا وطن کر دو۔ سارے نمرودیاں نے، سارے مردودیاں نے ایکا کر لیا بابل شہر دے وچوں حضرت ابراہیم علیہ السلام نو کڈن دا۔ آپ نے فرمایا کوئی گل نہیں، اگر یہ خدا دا امتحان ہے منوں اے بھی منظور ہے۔ بولو منوں، سارے بولو منوں اے بھی منظور ہے۔ ابراہیم علیہ السلام بابل شہر دے وچوں نکلے مصر دے اندر، مصر تو ہجرت کیتی، شام فلسطین دے علاقے وچ آپ تشریف لے گئے۔ ملک فلسطین کئی ہزار نبیاں دا وطن ہے، کئی ہزار نبیاں دا وطن۔ اج بھی مسجد اقصی دے 4 چفیرے ہزاراں دی تعداد وچ اللہ دے نبیاں دیاں قبراں تے اللہ دے نبیاں دے مزارات موجود نے۔ فلسطین دے اندر آپ تشریف لے گئے۔ جدوں آپ نے تبلیغ شروع کیتی سی اس وقت آپ دی چڑھدی جوانی سی، چڑھدی جوانی۔ بت خانے گئے، بتاں نوں توڑیا، اگ وچ گئے، اگ وچ گلو گلزار ہو گئی، نارے نمرود وچ اللہ تعالیٰ امتحان وچ کامیاب ہوئے۔ دربارے نمرود وچ گئے، اتھے بھی سینہ تان کے ڈٹ کے نمرودیاں اکھاں وچ اکھاں پا کے تے اپنے ہاتھاں نو ہوا وچ لہرا کے سینہ تان کے کفر دے سامنے حضرت ابراہیم علیہ السلام نے مناظرہ کیتا۔ نتیجہ اے نکلیا نمرود دا منہ کالا ہو گیا، ابراہیم علیہ السلام دا بول بالا ہو گیا۔ محبت ہی زبان نال کہو نا سبحان اللہ، سارے کہو، کوئی چپ نہ رہے، سارے مل کے کہو سبحان اللہ۔ اس طرح اور کئی امتحانوں میں گزرے تے پھر نال نال اللہ پاک نے انعام بھی فرمایا سی۔ رستے میں حضرت سائرہ رضی اللہ تعالی عنہ نال نکاح بھی ہویا، اور پھر جدوں اپنے وطن فلسطین دے اندر آپ تشریف لے گئے، ویکھیا کہ تقریباً 90 سال دی عمر ہو چکی ہے، 90 سال دی عمر۔ رستے وچوں وہ ایک کنیز بھی ملی سی، نوکرانی بھی ملے سی، جنہاں دا نام سی حضرت ہاجرہ۔ جدوں شیشہ لے کے نا ایک دن اپنا چہرہ ویکھیا، جناب ابراہیم علیہ السلام نے اپنا چہرہ ویکھیا شیشہ لے کے،
سر دے وال بھی سارے چٹے ہو گئے، مچھاں دے وال بھی سارے چٹے ہو گئے، داڑھی شریف دے وال بھی سارے دے سارے چٹے ہو گئے۔ تے اللہ تعالیٰ دی بارگاہ چ عرض کیتی یا پروردگار عالم مینوں تو دنیا دی ہر شے عطا فرمائی ہے، کئیاں ملکاں دی تو مینوں بادشاہی بھی دتی ہے۔ وَآتَيْنَاهُ مُلْكًا عَظِيمًا، قرآن پاک دے لفظ نے وَآتَيْنَاهُ مُلْكًا عَظِيمًا، اسی حضرت ابراہیم علیہ السلام نو عظیم بادشاہی بھی عطا فرمائی۔ تو یا پروردگار عالم بادشاہی جدو مل جائے پھر تو کسی شے دی کمی نہیں ہوندی، حکومت جدو مل جائے نا پھر تو کسی شے دی کمی نہیں ہوندی۔ یا اللہ مینوں ایک کمی محسوس ہوندی ہے پئی۔ اللہ پاک نے فرمایا کیڑی کمی؟ ابراہیم علیہ السلام عرض کردے نے یا پروردگار عالم میرے کو سب کچھ موجود ہے، 90 سال دی عمر ہو گئی ہے، ہجے تک میرے گھر کوئی اولاد نہیں ہوئی۔ ساری زندگی یا اللہ تیرے امتحانوں میں گزار دیتی ہے، ساری زندگی یا اللہ تیریاں آزمائشاں دے اندر گزار دیتی ہے، صبر و شکر کر کے در گزر کر کے یا اللہ اولاد نہیں ہوئی۔ تیری توحید دا پرچار کردیاں یا اللہ ساری زندگی گزر گئی ہے، تیری وحدانیت دا ڈنکا بجاندیاں یا اللہ ساری زندگی گزر گئی ہے، مگر اولاد نہیں ہوئی۔ چٹے وال آگے نے، میری جوانی گزر گئی ہے، اولاد والی عمر یا اللہ گزر گئی ہے، میری بیوی بھی بانجھ ہو چکی ہے، حضرت سائرہ بالکل ضعیف العمر ہو چکیاں نے، یا اللہ اسی دوویں جی بڈھے ہو گئے ہاں پر ہجے اولاد نہیں ہوئی۔ تے دن رات کی کردے نے؟ سجدے وچ پے کے اللہ دی بارگاہ چ دعاواں کردے نے، رب ہب لی من الصالحین۔ آج بھی خوشخبریاں دیا کرو ایک دوجے نو۔ قرآن پاک میں جو بولو کسی شے دی کمی نہیں ہے، سمجھ آئی گل دی؟ ساڈے دین دے اندر، ساڈے اسلام دے اندر، ساڈے شریعت دے اندر، ساڈے قرآن دے اندر بولو کسی شے دی کمی، دنیا دیاں نعمتاں بھی موجود نے، دین دیاں نعمتاں بھی موجود نے، آخرت دیاں نعمتاں بھی ساڈے قرآن دے اندر، ساڈے دین دے اندر، ساڈی شریعت دے اندر، ساڈے اسلام دے وچ موجود نے۔ آج بھی اگر کسی دے ہاں اولاد نہیں نہ ہوندی، اے قرآن پاک دی چھوٹی جی آیت ہے، رب ہب لی من الصالحین، زیادہ تو زیادہ پڑھے، اللہ دی بارگاہ چ دعا کرے۔ اس وظیفے دی برکت دے نال اللہ تعالیٰ نے کئیاں بے اولاداں نو اولاداں عطا فرمائیاں نے، تے عطا فرمائے گا تے دسیا کرو ایک دوجے نو، بجائے بابیاں کول جان دے۔ کئی بیبیاں بابیاں کول جاندی جی میرے ہاں اولاد نہیں ہوندی، میری یہ 12 سال عمر، 12 سال دا عرصہ گزر گیا شادی ہوئی نو، 20 سال ہو گئے نے، اینے سال گزر گئے نے۔ بھائی قرآن پاک جو سب کچھ موجود ہے۔ اے جڑے دکانداریاں کھول کے بیٹھے ہوئے نے بابے، کالا علم کرنے والے، جادو کرنے والے، تویز دھاگے کرنے والے، جنہ دکانداریاں سارے ایک جیسے نہیں ہوندے، میں سارے نے گل نہیں کرتا، کئی ایسے نے جنہ دکانداریاں کھولیاں ہوئی نے کمائیاں کرنے واسطے، انہاں دے اگے جا کے دیکھیا جی میری اولاد کسی نے بن تے نہیں چھڈی، ہاں تیری فلانے نے اولاد بننی ہوئی ہے، تے اینے بکرے لگن گے، اینے چھترے لگن گے، اینے پیسے لگن گے۔ میں اپنی آنکھاں نال ویکھیا، ممبر رسول تے بیٹھ کے میں عرض پیا کرنا، اپنی آنکھاں نال میں ویکھیا ایک بندہ تویز دھاگا کرنے والا، وہ دے کول لائناں لگیاں ہوئیاں نے۔ کئیاں لوگوں کا نظریہ ہوتا ہے سانو کوئی اس طرح دا تویز ملے اسی راتوں رات ہی کروڑ پتی بن جائیے، اس طرح دا کوئی تویز دو بابا جی، اس طرح دا کوئی تویز دو، بس دولت ہی آن ساڈے کول، اسی راتوں رات امیر ہو جائیے۔ اللہ دا قرآن پڑھو، نبی پاک علیہ الصلوۃ والسلام کے دسے ہوئے وظیفے پڑھو، کسی شے دی کمی نہیں ہوئے گی۔ دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے، اس کا دامن تھام لو جس کا محمد نام ہے۔ میں اپنی آنکھاں نال ویکھیا ہے، اپنی آنکھاں نال ایک تھان دے تے بیبیاں آئیاں نے، اے جی مینوں فلانی تکلیف ہے، مینوں فلانی تکلیف ہے، مینوں فلانی تکلیف ہے، مینوں تویز دے دو، مینوں تویز دے دو۔ وہ اگوں پتہ کی کہندا ہے،
ہاں بی بی 500 روپے والا تویز لینا ہے یا 1000 روپے والا تویز لینا ہے؟ یہ اپنی اکھاں ویکھن دی گل پہ کرنا وا میں. 500 روپے والا تویز لینا ہے یا 1000 روپے والا تویز لینا ہے؟ بابا جی دونوں کی فرق ہے؟ آخر جی فرق یہ کہ 500 روپے والا تویز جڑا نا وہ ذرا ٹھہر کے اثر کرے گا، تو جڑا 1000 روپے والا تویز نا یہ جلدی اثر کر جائے گا. اچھا بابا جی مینوں 1000 روپے والا تویز دے دو. لا حول ولا قوت الا باللہ. بولو گے ہل علی العظیم. اے دکانداریاں نے اللہ دا قرآن پڑھو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان پڑھو. اللہ دے خزانیاں چ بولو کسے شے دی کمی. سارے بولو، تہاڈی آواز دی بڑی کمی ہے. بولو اللہ دے خزانیاں چ کسے شے دی کمی نہیں. تے قرآن پاک پڑھو. 90 سال دی عمر دے اندر ابراہیم علیہ السلام نے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کی تھی ربی حب لی من الصالحین. تے جناب زکریا علیہ السلام نے بھی تقریباً 90 سال دی عمر دے اندر اللہ کی بارگاہ چ دعا کی تھی. جناب مریم دے کول کھلو کے ربی حب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء. تے جے خدا تعالیٰ قرآن پاک دا وظیفہ کرن دی برکت نال زکریا علیہ السلام نو 100 سال دی تقریباً عمر دے اندر یا 90 سال دی عمر دے وچ یحییٰ علیہ السلام عطا فرما سکدا ہے. تے جے 90 سال دی عمر دے اندر حضرت ابراہیم علیہ السلام نو ربی حب لی من الصالحین پڑھن دی برکت نال اسماعیل علیہ السلام عطا فرما سکدا ہے، او رب تینوں بھی اے وظیفہ کرن دی برکت نال اولاد عطا فرما سکدا ہے. نہیں سمجھ آئی گل دی؟ آ گئی ہے؟ ایک بار پھر بولو آ گئی ہے؟ آ گئی بھائی. اللہ کرے میں تمہیں سادے جے انداز دے سمجھا سکاں اور تسی سمجھ جاؤ اور سمجھ کے عمل کریے. دنیا وچ بھی کامیابی تے آخرت دے وچ بھی کامیابی. تو جناب ابراہیم علیہ السلام نے جدو خدا دی بارگاہ دے اندر دعا کی تھی، دنے بھی دعاواں پہ کردے نے، رات نو دعاواں پہ کردے نے، صبح دعاواں کردے نے، تے شام نو دعاواں پہ کردے نے. کدی قیام دے اندر دعاواں، کدی رکوع دے اندر دعاواں، کدی سجدے دے اندر دعاواں، کدی خلوت دے اندر دعاواں، کدی جلوت دے اندر دعاواں پہ کردے نے. تے جناب سائرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابراہیم علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کر دیا نے، اے میرے سر دے تاج، شاید میرے وچ اولاد ہونی ہے کہ نہیں ہونی، اللہ بہتر جاندا ہے. میرا مشورہ اے وے، اے جڑی سانو رستے وچوں ایک بادشاہ نے نوکرانی دتی سی نا تحفے دے طور تے، حضرت ہاجرہ تسی یہ دے نال نکاح کر لو. تھوڑے سبحان اللہ کیا ہوئے، باقی چپ کر کے بیٹھے ہوئے جنہاں دا اتفاق نے اس گل دے نال ذرا بلند آواز نال ایک مرتبہ کہو سبحان اللہ. گل میں کرن لگا بڑی عجیب و غریب، تے سن کے ذرا کو سمجھے آ جائے تے سمجھان دی بھی کوشش کرے آ جائے. کئی بیبیاں نو بڑی تکلیف ہوندی ہے، میں نہیں دوجی شادی ہون دینی، میں نہیں دوجی شادی ہون دینی. کیوں؟ یا انہوں رکھ تے یا مینوں رکھ. کئی بیبیاں نو عادت ہوندی ہے، ساریاں ایک جیسے نہیں ہوندیاں، بڑیاں بڑیاں فراخ دل بیبیاں بھی ہوندیاں نے، بڑیاں بڑیاں کشادہ دل بیبیاں بھی ہوندیاں نے، جڑیاں کہندیاں نے ٹھیک ہے اللہ پاک دی ذات نے اگر تینوں ہمت توفیق دیتی ہے تو تو دوجی شادی کر لے، تو تیجی بھی کر لے، تو چوتھی بھی کر لے. کئی متعلقہ بیبیاں، کئی بیوہ عورتاں، انہوں نے سہارے دی ضرورت ہوندی ہے. کئی بیبیاں کواریاں، حتیٰ کہ کواریاں جنہوں دی 40 سال عمر ہو گئی ہے، سر دے اندر چاندی آ گئی ہے، وال چٹے ہو گئے نے، کوئی قبول ہی نہیں کرتا، کوئی لیندہ ہی نہیں. کیوں؟ غریب نے. انہاں کولوں کی ملنا سانو؟ انہاں کولوں کنا کچھ مل جائے گا. تے سانو تے گھر وہ چاہیے نا جتھے موٹر سائیکل بھی ملے، جتھے کار بھی ملے، فرنیچر بھی ملے، تے سونے دیاں انگوٹھیاں بھی پہن، تے سانو کوئی کوارٹر بھی ملے جس دی جہیز دے وچ سانو دنیا دا اتنا سامان ملے، اسی تو اتنے شادی کرنی ہے. اس طرح دی سوچ نہیں ہونی چاہیے.
یہ بڑی غلط سوچ ہے اور بڑی کمینے والی سوچ ہے اور بڑی ناپاک سوچ ہے. تینوں نہیں پتا جے تو اج کسے دیاں لینیاں نے نا تے کل نو اپنیاں کسے نو دینیاں بھی ہے نہیں, تے تینوں لین وال خیال ہے تینوں دین وال خیال نہیں. ہو سکتا ہے تو اج کسے کو موٹر سائیکل دا یا کار دا مطالبہ کرنا ہے تے کل نو جدو تو کسے نو دے گا ہو سکتا ہے تیرے اگے کوئی طیارے دا مطالبہ کر دے کہ مینوں طیارہ دے, مینوں جہاز دے, تے پھر میں تیری کڑی نال نکاح کراں گا. سوچا غلط نے. والاں وچ چاندی آ گئی ہے, غریبی دی وجہ تو کوئی رشتہ ہی نہیں کرتا. متعلقہ عورتاں نو سہارے دی لوڑ ہوندی ہے, کوئی شادی نہیں کرتا. بیوہ عورتاں نو سہارے دی لوڑ ہوندی ہے, کوئی شادی نہیں کرتا. بیوہ ہے جی, متعلقہ ہے جی, جے کواری ہے تو غریب ہے جی, کیوں اسی وہ شادی کری؟ ساڑھے جی کوئی کمی ہے؟ بھائی اللہ دے بندیو, امیر جڑے ہوندے نے امیراں وال منہ کردے نے تے مزہ تے تاں میں جے بندہ امیر ہو کے کسے غریب وال منہ کر لوے. امیراں وال امیر لوگ ہی منہ کردے نے, مزہ تے تاں ہے نا جے امیر ہو کے تے غریب وال منہ کر لوے. جس بندے نے اپنی دھی دیتی ہے انہیں باقی کی شے رکھی ہے. اللہ اکبر, سمجھن دی کوشش کرو. حضرت سائرہ رضی اللہ تعالیٰ عنہا دی کنی فراخ دلی اور کنی دل دی وسعت قلبی دے نال عرض کیتی حضور شاید میرے وچوں اولاد ہونی ہے کہ نہیں ہونی. اے جڑی نوکرانی ملی ہے نا سانو حضرت حاجرہ, تسی یہ نال نکاح کر لو. جناب سائرہ دے مشورے دے اوتے عمل کردیاں ہویاں حضرت ابراہیم علیہ السلام نے حضرت حاجرہ دے نال نکاح فرما لیا. سبحان اللہ, صدقے جاواں او بی بی حضرت حاجرہ رضی اللہ تعالیٰ عنہا تو سبحان اللہ. ایک مرتبہ سبحان اللہ کہو نا. حضرت حاجرہ دی قسمت تو قربان جاواں, حضرت حاجرہ دے مقدرہ تو قربان جاواں. جناب سائرہ دے وچوں پیدا ہوئے حضرت اسحاق تے جناب حاجرہ رضی اللہ تعالی عنہا دے وچوں ایسی لڑی چلی, اس لڑی دے وچوں اللہ پاک نے ساڈے پیارے آقا مولا حضرت محمد مصطفیٰ نو دنیا اتے مبعوث فرما چھڑیا. یہ جناب حضرت حاجرہ رضی اللہ تعالی عنہا دا صبر سی. صبر کے کیتا سی جدو جناب حاجرہ نال نکاح کیتا تے اللہ پاک دی ذات نے حضرت اسماعیل پیدا کر دیتے. تے پھر اوہی جناب سائرہ کہندیاں نے میری گود خالی ہے, یہ دی گود چ رونق لگی ہے, یہ دودھ پلاندی ہے, میرا بھی کوئی ہوندا تے میں دودھ پلاندی, لہذا انج کرو انہاں نوں لے جاؤ اتھوں, میرے کولوں نہیں برداشت ہوندا. اینوں حسد نہیں کیا جا سکدا, اینوں رشک اسی کہاں گے. اس عمل نو اگر نبیاں دیاں بیویاں وال منسوب کیتا جائے تے اسی رشک کہاں گے, اور کسے وال منسوب کیتا جائے تے اسی حسد کہاں گے. حسد نہیں کرنا چاہیے, رشک کرنا چاہیے. دوجی تے جے جناب سائرہ حضرت ابراہیم علیہ السلام نو اتھوں کڈن دا مشورہ نہ دیندیاں تے جناب ابراہیم علیہ السلام حضرت حاجرہ نو لے کے حضرت اسماعیل نو لے کے اس چٹیل میدان وچ نہ آندے جتھے آج اللہ پاک دا کارخانہ کعبہ موجود ہے. تے 30 لاکھ یا 35 لاکھ حاجی حج کیویں کردا. اج اوتھے رونقاں لگیاں ہوئیاں نے نا ماشاءاللہ. اللہ پاک نے سب نو نصیب فرماوے. ہولی آواز نال آمین کہو ذرا کو, کدے قبول نہ ہو جاوے. اچھی آواز نال کہو آمین. رونقاں لگیاں نے. اے کتے جناب حاجرہ دے قدماں دی برکت. تے اس تو پہلے اگر ویکھیا جاوے تے جناب سائرہ دا مشورہ, کڈو انہاں نو باہر اتھوں, لے جاؤ انہاں نو اوتھے. تے جناب ابراہیم علیہ السلام دونوں ماواں پتروں نو لے کے آئے. یہ وادی جس میں سبزہ تھا نہ پانی تھا نہ سایہ تھا, یہ وادی جس میں سبزہ تھا نہ پانی تھا نہ سایہ تھا, اسے آباد کرنے کو خلیل اللہ آیا تھا. میدان منا دے وچ ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو لے گئے. ملک شام تو چلے
रस्सी हथ विच ते आए मक्कातुल मुकरमा। फरमाया हाजरा जी हजूर हुक्म होवे। फरमाया मेरे बेटे नूं तैयार कर दिओ, गुसल दवो, इनू पाक ते साफ कपड़े पहनाओ, इहदे सिर विच तेल लाओ, इहदियां अखां विच सुरमा पाओ, इहदे वालां विच कंघी करो, इनू दूल्हा बनाओ। हजूर कित्थे जाना वे? फरमाया असी अपने एक दोस्त दी दावत दे उत्ते जा रहे हैं। कित्थे जा रहे हैं बोलो? एक दोस्त दी दावत दे उत्ते जा रहे हैं। दावत ही सी ना, मैदाने मिना विच में दावत ही सी। आपने एक रस्सी फड़ ली ते एक छुरी फड़ ली। हजूर इनू की करना वे? ए रस्सी की करनी जे, ए छुरी की करनी जे? आपने फरमाया हो सकता उथे कोई जानवर ज़िबा करना पै जाए। सारे कहो सुभान अल्लाह। हो सकता है उथे किसी जानवर नू बोलो ज़बा करना पै जावे। जिहड़ा वाकया होना सी ना मैदाने मिना विच, जिहड़ा वाकया होना सी, अल्लाह पाक दे प्यारे खलील अलैहिस्सलातु वस्सलाम ने इशारा तन वो पहले ही फरमा छड़िया सी। अल्लाह पाक दे वालों इल्म अता सी ना कि यह वाकया होना है। बुलंदी से निदा दी आओ इस्माइल इधर आओ। बुलंदी से निदा दी आओ इस्माइल इधर आओ। अगर खुदा ताला तुहानू अज भी जाना नसीब फरमावे, जरा चाहते हो ना आमीन कह दो मिल के। अल्लाह ताला तुहानू अज भी मैदाने मिना दे विच जाना नसीब फरमाए ते मैदाने मिना दे अंदर जिहड़ी पहाड़ी है ना, पहाड़ी, उस पहाड़ी दे उत्ते एक गुंबद बनया होया वे। उत्थे एक गुंबद बनया होया है और इस चीज़ की निशानदेही है कि ये वो जगह वे जिथे जनाबे इब्राहिम अलैहिस्सलाम ने कुर्बानी दे वास्ते अपने पुत्र हजरत इस्माइल अलैहिस्सलाम नू लुटाया होया। ये जगह उस वाकया की निशानदेही है। ते इस्माइल अलैहिस्सलाम दले सन ते इब्राहिम अलैहिस्सलाम पहाड़ी उत्ते चढ़ गए। बुलंदी से निदा दी आओ इस्माइल इधर आओ। बुलंदी से निदा दी आओ इस्माइल इधर आओ। इधर आओ खुदाए पाक का इरशाद सुन जाओ। इधर की ये निदा सुन कर पिसर दौड़ा हुआ आया। पिदर यानी बाप, फारसी विच बाप नू पिदर कहंदे ने ते फारसी विच बेटे नू पिसर कहंदे ने। पिदर की ये निदा सुनकर पिसर दौड़ा हुआ आया। रुका हरगिज़ न इस्माइल को शैतान न बहकाया। वो शैतान ने विच बड़ी रुकावट पाने की कोशिश की थी, लेकिन ये इस्माइल अलैहिस्सलाम सन, ये खुद भी नबी सन ते नबी दे पुत्र सन। नहीं समझ आई गल दी? जिन्होंने समझ आई है और की कहना चाहिए बोलो हाँ। जिन्होंने समझ आई है तो जिन्होंने समझ ना आई हो ऐसा करके सौ जाओ, मिल के बोलो सुभान अल्लाह। बाप भी नबी ते पुत्र भी नबी। अज असी अपने छोटे जे बच्चे नू मस्जिद के अंदर लैके आने आ, उस्ताद जी हाँ जी खैर है मेरा छोटा जहा बच्चा वे, इनू मैं तुहाडे कोल पढ़न पाना वे। अच्छा सिर्फ इनू कुरान पाक नहीं पढ़ाना? मैं क्या जी होर की पढ़ाना है? यह जी इनू नमाज का तरीका भी सिखाना है, इनू वज़ू का तरीका भी सिखाना है, इनू पाकी पलीदे दे मसाइल भी सिखाने ने। अपनी माँ के हुक्म पर भी अमल करना है ते अपने बाप के हुक्म पर भी अमल करना। इनू वड्डियां दा अदब भी सिखाना जे। मैं क्या जी ठीक है। वो बच्चा जो मदरसे दाखिल होता है
پھر انہوں پتہ لگتا ہے کہ ماں دی کی قدر ہے، باپ دی کی قدر ہے، نماز کنج پڑھنی ہے، روزہ کنج رکھنا میں، وضو کنج کرنا میں، غسل کنج کرنا میں، ٹھیک ہے۔ یہ جدو بچہ مدرسے میں آتا ہے نا کسی استاد دے کول آ کے بہندا ہے تے پھر پتہ لگتا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء اللہ من الصابرین۔ ہو گئے اللہ پاک دے پیارے خلیل علیہ السلام نے فرمایا اے میرے بیٹے آؤ میدان منا دے اندر، آؤ منا دی پہاڑی دے ہوتے میرے کول آ جاؤ۔ جدو جناب اسماعیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہو گئے، جدو پتر باپ دی خدمت دے اندر حاضر ہو گیا تو پھر باپ نے کی فرمایا انی فلما بلغ معه السعي قال يا بني قال يا بني اے میرے بیٹے قال يا بني اے میرے بیٹے انی ارا فی المنام انی ارا فی المنام میں ایک خواب ویکھیا ہے، میں خواب وچ کی ویکھیا ہے انی اذبحک میں تینوں ذبح پیا کرنا وا، انی اذبحک میں خواب دے اندر ویکھیا وے میں اپنے ہاتھاں دے نال تینوں ذبح پیا کرنا وا تے فانظر ماذا ترا ہن تیرا کی مشورہ وے، حکم نہیں کیتا بلکہ مشورہ دیتا وے اے میرے بیٹا میں تینوں خواب وچ ویکھیا وے اپنے ہاتھاں نال ذبح پیا کرنا وا تے ہن تیرے اوتے میرا حکم نہیں بلکہ مشورہ اے وے تو کی چاہنا ہے فانظر ماذا ترا ہن تیرا کی مشورہ وے۔ تے جناب اسماعیل علیہ السلام نے اگوں اے نہیں عرض کیتی اے میرے ابا حضور کدی باپ نے بھی اپنے پتر نو ذبح کیتا وے، کدی باپ نے بھی اپنے پتر دے گلے ہوتے چھری پھیری ہے، آج تک تے اس طرح دا کوئی واقعہ نہیں ہویا نہ ہی اس تو بعد کو قیامت تک اس طرح دا واقعہ ہوے گا۔ اے تسی کس طرح دیاں گلاں پہ کر دیو، اج تھوڑے جا پتر جوان ہو جاوے سمجھدار ہو جاوے تے باپ کہندا باپ نو کہندا تو تے فضول گلاں باتاں پیا کرنا وے، لیکن جناب اسماعیل علیہ السلام نے اگوں کسے قسم دی چونکے چنانچے کیوں کیسے کسے قسم دی کوئی تنقید نہیں کیتی، کوئی اس طرح دا مشورہ نہیں اگوں دیتا ابا جی اس طرح ہو سکتا ہے نہیں بلکہ اگوں عرض کیتی یا ابت فعل یا ابت فعل ما تؤمر اے میرے ابا تانوں جس کم دا خدا نے حکم دیتا وے او دے کرن وچ دیر نہ کرو، جلدی جلدی کر کے وکھا دو۔ فانظر ماذا ترا تیرا کی مشورہ ہے؟ تو اگو پتر نے جواب دیتا یا ابت فعل ما تؤمر جو تانوں خدا نے خواب دی شکل وچ حکم دیتا ہے نا دیر نہ کرو، جلدی کرو جلدی کرو۔ تے میں کسی قسم دی کوئی شکایت کوئی شکوہ کسی قسم دی نکتہ چینی نہیں بلکہ کراں گا تے اگو میری طرفوں کی اظہار ہوئے گا ستجدونی انشاء اللہ من الصابرین۔ تسی منوں بے صبریاں چ نہیں ویکھو گے بلکہ تسی منوں صبر کرنے والیاں وچوں ویکھو گے، میں صبر کرنے والا ہوں۔ ستجدونی انشاء اللہ اگر خدا نے چاہیا تو میں ضرور بر ضرور تانوں صبر کر کے وکھاواں گا۔ اے او دعا پوری ہوئی سی جدو اسماعیل علیہ السلام نو حاصل کرن دے واسطے خدا دی بارگاہ جناب ابراہیم علیہ السلام نے منگیا سی رب ہب لی من الصالحین۔ تو اگوں کی حکم ہویا، اگوں کی بشارت آئی فبشرناہ بغلام حلیم اے میرے پیارے ابراہیم میں تانوں ایک حلیم مزاج بردبار تے در گزر کرن والے تے صبر و تحمل دا اظہار کرن والے بیٹے دی خوشخبری دینا وا۔ اور وہ ایڈا صبر و تحمل والا بیٹا ہوئے گا کہ اگر چھری پھاڑ کے تسی لمیاں بھی پا دو گے تو تھلے اف کر کے بھی نہیں بولے گا۔
ذبح ہونے واسطے باپ ذبح کرنے واسطے تیار ہو گیا تے پتر ذبح ہونے واسطے تیار ہو گیا. تے اللہ پاک نے پھر قرآن پاک جی کی فرمایا جبریل جلدی کرو فٹافٹ جاؤ جنٹی دمبا لے جاؤ. اسماعیل علیہ السلام نو پیچھا ہٹا دو تے ابراہیم دی چھری دے تھلے جنٹی دمبا لٹا دو. جنٹی دمبا لٹا چھڑیا تے اکھاں تو پٹی کھولی تے سامنے ویکھیا اسماعیل ذبح ہون دی بجائے جنت دا دمبا ذبح ہویا پیا ہویا وے. تے رب العالمین نے لامکان تو فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا، اے میرے پیارے خلیل تسی اپنا خواب سچا کر کے وکھا چھڑیا ہے. اللہ اکبر. اصل گل یہ وے سانو صرف اور صرف فدیہ یاد رہ گیا وے. قربانی پتہ کی سی؟ اصل وچ قربانی دا فلسفہ ہے باپ تے پتر دے درمیان جڑیاں گلاں باتاں ہوئیاں سن نا او تسی قرآن پاک دے لفظاں وچ سن لیاں نے. جڑیاں گلاں باتاں ہوئیاں سن نا باپ تے پتر دے درمیان اصل او قربانی دا فلسفہ ہے کہ باپ دی کس قدر اطاعت کرنی چاہیے. اس طرح اطاعت کرو جس طرح اسماعیل علیہ السلام نے حضرت ابراہیم علیہ السلام دی اطاعت کی تھی. کسی قسم دی کوئی نکتہ چینی نہیں کیتی، کوئی چونکہ چنانچہ کیوں کیسے دا جملہ استعمال نہیں کیتا. حضور ابا جی تسی ذبح کرنے واسطے تیار ہو؟ ہاں اللہ تعالیٰ دی رضا واسطے. ٹھیک ہے میں ذبح ہونے واسطے تیار ہوں. سبحان اللہ. اوے کتھوں تعلیم ملی سی؟ اے پھر مننا پوے گا جس طرح علامہ اقبال نے فرمایا وے سارے ایتھے آ کے پڑھتے ہیں نبی ایتھے آ کے نہیں پڑھتا، نبی خدا کو پڑھ کے آندا ہے. یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی. مکتب آنا مانا مدرسہ، مدرسے کا کمال سی نہیں. یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی. یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی. سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی. سبحان اللہ. اس طرح باپ دے بیٹے دا آپس سے معاملہ ہوئے نا تو پھر کیا مطلب پتہ لگے گا جدوں جنت دے سارے دروازیاں دے وچوں سب تو وڈا دروازہ کھلیا ہوئے گا پتر دے واسطے. او کیوں؟ اس واسطے اس پتر نے اپنے باپ نو راضی رکھیا سی. اپنے باپ دے گلاں باتاں تے نکتہ چینی نہیں سی کیتی اور حکم دولی نہیں سی کیتی بلکہ فرما برداری کیتی سی. کہ حضور علیہ السلام نے کی فرمایا الوالد اوسط ابواب الجنہ. اور تہاڈا باپ جڑا نا باپ اے جنت دے سارے دروازے وچوں تہاڈے واسطے سب تو وڈا دروازہ ہے. تے جانا کتے بولو جنت تے جنت کتے ماں دے قدماں تھلے تے چھال مار کے تے نہیں اندر جانا، دروازہ کھول کے جانا میں. اولاد نو چاہیے اپنے والدین دی زیادہ تو زیادہ فرما برداری کرے. آخر دوتے سماعت فرما لو انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ دی ذات پاک خیر فرمائے. صبح ماہ ذو الحجہ مبارکہ دی 10 تاریخ ہے. پورے عالم اسلام دے اندر جس طرح کہ جناب ابراہیم علیہ السلام دی یاد دے اوتے عمل کیتا جا رہا ہے قربانی دی شکل دے اندر انشاءاللہ